نہیں کہ میرے نال اصلہ نہیں، میرے نال دنیا نہیں، بندے نہیں، حکومت نہیں، نا کلیاں جا کے نمرود نال متھا لا لیا. پتا چلے جڑا رب دا یار بن جاوے او کسے کولوں ڈردا، او کلا ہووے تے اودے نال امداد رب دی ہوندی اے. اللہ دی امداد ہوندی ہے، ڈرن والا نہیں جو ہوندا. ہن یاد رکھنا کئی بندے آئے نے بڑے بڑے شاد ہو رہے نے، مشرف ورگیاں نو کوڑ دیاں بیماریاں لگ گئیاں نے، جڑے آن کے چشتی نو بند کرن واسطے آئے سن. میرے حضرت صاحب قبلہ نے فرمایا تینوں میلا یاد ہے کہ نہیں 2007 دے اندر سنے جتیاں بوٹ لے کے مسجد وچ وڑ کے پنڈی سٹاپ چشتی صاحب نو تقریر کردیاں ممبر تو انہاں چکیا سی ظالماں نے. مشرف نو آپ نے جدوں برا آخیا سی ظالما، انہیں جدوں اے بل پاس کیتا سی کہ عورت اپنی مرضی نال زنا کراوے تے اینوں کوئی روک نہیں سکدا. اے مشرف نے جدوں بل پاس کیتا سی کہ اپنی مرضی نال کڑی زنا کراوے تے پیو نہیں ڈک سکدا، اوہی بل تہاڈی حکومت وچ ہن پھر پاس ہو گیا جے. ہن حکومت والے بل پاس کر دیتا ہے کہ کڑی اپنی مرضی نال رات نو جاوے دنے جاوے جتھے مرضی، اوندا پیو اونوں روکے گا تے پیو اندر ہو جائے گا. نے مہر لا کے بل پاس کر چھڑے. اس بل دے اوپر چشتی صاحب نے مشرف دا قیمہ کیتا سی. مشرف نے پھر او سزا دیتی سی جتھے او کوٹھی لا دیتا سی. میرے حضرت صاحب نے فرمایا مشرف نہیں رہے گا، چشتی دن دنا اسلام دی تبلیغ فرمائے گا. سارا پاکستان شیخ دے منہ وچوں الفاظ نکلے سن، آپ نے آخیا کہ چشتی نے تبلیغ کرنی ہے، مشرف نہیں رہے گا. جا کے ویکھ لو انہوں کیڑے پی گئے جے، مشرف نو کیڑے پی گئے. چشتی اج بھی شیر خدا دا تبلیغ پیا کردا. او وکیلاں دے کول جج دے کول جدوں پیش ہوئے، جج نے آخیا او فضل احمد چشتی غیرت مند بندہ وے کہ جج نے داڑھی مچھاں منائیاں ہوئی سن. جدوں جج دے سامنے پیش کیتا سی اس شیر خدا دے نو، اے جج نو کنڈ کر کے کھلو گیا سی. آخلا کسے ڈاکو دے اندر کسے وچ اینی غیرت ہوئے، جج نو کنڈ کر کے کھلو گیا. جج آندا مولوی میرے لے منہ نہیں کردا. آپ نے فرمایا تو خسرا وے، او تو داڑھی مچھ منا کے خسرا بنیا وے، تیرے لوی کے میرا دل خراب ہونے لگ پوے گا. پتا چل جاوے کہ جڑی تواڈے کول وڈی سزا ہیگی ہے دے دیو، میں تواڈی بھی توہین کرنا، تواڈی عدالت تے بھی منہ کرنا وا. آپ نے فرمایا میں تواڈی عدالت نو عدالت نہیں سمجھدا، اساں تے علی دی عدالت نو عدالت سمجھنے. اسا شیر خدا دی عدالت نو، اسا فروغ عالم نو عدالت سمجھ رہے ہو، اسا بابے فرید دی عدالت نو عدالت سمجھ رہے ہو، اسا اورنگزیب عالمگیر دی عدالت نو عدالت سمجھ رہے ہو. اور ساری دنیا دل لا کے بیٹھ گئی. اس شیر خدا نے سرعام تبلیغ کی. اج مولوی دل لا رہے ہیں ہجی اینڈ کر کے بند کرا دیں گے. میں کہ چلیا تسا 5 بار جم کے بھی آ جاؤ، چشتی دی تبلیغ بند کر سکتے نہیں. کوئی ماں نے لال جمیا نہیں، اے حق دی آواز اے تیرے میرے گھر دی آواز نہیں، مولا دے دین دی آواز اینوں کوئی روک سکدا نہیں. قسم وعدہ اولا شریک مولا دی. ادھر ویکھ یار جنہاں دیاں صورتاں ویکھ کے ڈاکو پیراں تے ڈگ پین، تو کی سمجھنا ہے اے کوئی عام بندے لگے پھردے نے؟ اور نہیں چلیا. قسم وعدہ اولا شریک مولا دی. 3 مہینے پہلے کا واقعہ ہے. میرے استاد نے چھوٹے بھائی مفتی سعد اللہ صاحب اے بہاول نگر دے علاقے آپ سرگی ویلے صبح اذانہ تو پہلے آپ نے کسی جگہ تے بیان کرن جانا سی. آپ رات نکلے نے انیرے دے اندر. آپ جدو نکلے پے نے ڈاکواں نے گڈی روکی، ڈاکواں گڈی روک سارے گڈی والے کو جلدی کرو پیسے لے لو پیسے لے لو. استاد کول بھی 35-40 ہزار روپیہ سی. استاد دے چھوٹے بھائی صاحب اللہ چشتی صاحب تمہیں پتا ایڈی پگ شیر خدا دا بن کے رکھ دے، پیسے لے لے. جدو وڈے ڈاکو دی نگاہ پئی اگے بیٹھن والا پگ والا کون ہے، انہیں آن کے پوچھا بابا جی تساں کون ہو؟ آپ نے فرمایا خدا فقیرا.
قسم خدا دی ڈاکواں دا بابا جی معاف کر دیو، وہ جلدی کرو اے بابے انہاں دے پیسے واپس کر دیو، لٹیا پیسے واپس کر کے پیرے تے ڈگ کے آندے نے بابا جی غلطی معاف کریا جے، جنہاں دی شکلاں ویکھ کے ڈاکو لٹے پیسے واپس کر دین، بندے عام نہیں رب دے فقیر نے، قسم خدا دی اٹھا کے آخنا اے اللہ دے فقیر ہوندے نے، یاد رکھ لینا۔ آوے کو مسلمان ویرا عرض کردا پیا سا ایویں نہ سمجھی میں تینوں گل دس دیواں تو جاندا نہیں، اے نہ سمجھی کہ چشتی انہاں دا استاد ہے تاں گل کرنے نے، میں ممبر رسول تے بیٹھ کے گل کر رہا، مینوں کلمہ نصیب نہ ہوئے اگر جھوٹ بولنا تے یاد رکھ لینا۔ میرے استاد محترم جدوں عمرہ شریف کرنے واسطے گئے سن، آپ جدوں عمرہ شریف دے گئے نے، لاہور شہر دا قاری محمد عامر چشتی صاحب آپ دے نال عمرہ شریف کرنے واسطے گئے سن، آپ جدوں اوتھے آنا کمرے دے اندر آپ نے سارا دن کتاباں لے آنیاں، عرب دے مکتبے تے جانا، چشتی صاحب نال کتاباں نال لگا ہوئے، آپ نے کتاباں پڑھدیا رہنا، جدوں 4-5 دن مدینے شریف گیان ہو گئے، قاری عامر صاحب کہنے لگے یار سمجھ نہیں آندی، جدوں میں کلا عمرے تے آندا سا بڑیاں زیارتاں کیتیاں نے، بڑیاں تھاواں تے گیا وا، اج استاداں نال آیا وا، کمرے وچ یا مسجد نبوی یا کمرے وچ یا مسجد نبوی شریف سرکار دے روضے تے جان آن ہوندا، باہر دیاں زیارتاں نہیں ہو رہیاں۔ آکھدے نے میں دل وچ خیال کیتے بیان کے استاداں دے پیراں نوں تیل مل کے سو گیا، آکھدا میرے دل وچ خیال ایسی ہے کہ زیارتاں ہونیاں نہیں، کیونکہ استاد سارا دن کتاباں پڑھدے رہندے نے، آکھدا میں ستا وا راتی دن دہاڑی خواب دے اندر ویکھیا کی حضرت ابو بکر صدیق تشریف لے آئے، حضرت ابو بکر صدیق ایڈا وڈا امام ہے، آپ نے ترے والا امام حضرت فاروق عالم دونوں نے ترے والے امام بن کے دونوں ہستیاں میرے سامنے تشریف فرمان، آخر میں زیارت پیا کرنا بڑا خوش ہونا پیا، میں نے خیال کیتا آندا میری زبان تو لفظ نکل گئے یار ابو بکر صدیق تے عمر فاروق کی زیارت ہو گئی، مولا علی سرکار کتنے نے، مینو آواز آئی قاری صاحب اپنے پیچھے ویکھو، آندے نے میں پیچھے مڑ کے ویکھے تے مولا علی سرکار نے امام شریف بنے، آپ پہاڑی دے اوتے انج سونی دستار بن کے تشریف فرمانے، آپ دا نورانی چہرہ چمکا پیا مار داوے، آندا میں مولا علی سرکار دی زیارت کرن لگ پے، اونی دیر نو چشتی صاحب نے میرے گوٹھے پیر تے پھڑ کے ہلا دتا، پیر دا گوٹھا پھڑ کے ہلایا، آندے نے اٹھو قاری صاحب سرکار دے رونے سے چلیے، گل سنی جھوٹ بولنے والا میرے سامنے جو اس قاری عامر صاحب نے، قاری عامر صاحب لاہور والے حالے زندہ نے آخو تے میں انہوں نے گل بہت جناب نال کرا دے، انہوں نے جو میرے سامنے بیان کیتا ہے میں وہی بیان کراں گا۔ ادھر ویکھ قاری صاحب آندے نے سا حضور دے روضے تے چلے گئے، ہن تین یاراں دی زیارت ملو گی، حضور دے روضے تے سدے سی جنت البقیع چلے گئے، جا کے حضرت عثمان غنی دے روضے تے استاد صاحب کھڑے ہو گئے ہاتھ بن کے، حضرت عثمان غنی دے روضے تے روئے، آپ رو کے دعاواں منگتے رہے، نالے آپ نے کلام پڑھیا آستہ آواز دے نال ہولی ہولی، آپ نے کلام شروع کیتا، کلام پڑھدے آپ نے دعا منگی، روندیا دعا منگی، جدوں حضرت عثمان غنی دے واپس مڑیا تے چشتی صاحب میری کنڈ تے ہاتھ مار کے آندے نے ہمیشہ اج آپ چلے ایویں نہ سمجھیو اے فقیر کسی دی پرواہ نہیں کرتے، صرف اس ذات دی پرواہ کرتے ہیں۔